کی حال ہے مبین؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کی آج کل روڑے پائے ہو نی؟ کجھ وی نہیں۔ اور پھر بچت تاں کوئی ہو گئی ہے نا؟ ہو گئی، بچت ہی ہو گئی۔ چلو، شامی اسی بس کسے کتا شتا تاں نہیں موتر گیا۔ ہاں، ساڈے جیہڑے حق وچ گل ہے، اسی اوہی کرنا نا کہ بچت ہی ہوئی ہے نا۔ بچت ہی ہو گئی۔ کوئی سوٹے شوٹے مارے نا پر۔ ایک ہی زخمی ہے۔ ایک ہی زخمی ہے۔ چلو، ساڈا جیہڑا حق بندا ہے، شام کو ویلے نال نا تے ٹر ویساں گے۔ انہاں کولوں پچھنا کوئی شاید کتا شتا تاں نہیں اتریا۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو نا؟ گل وی ایڈی کوئی نہ آئی۔ پنجابی اک کہاوت آ با، جتی چ پانی نہیں، باغاں روہ پئے لگے آن۔ چھوہر اک آئی، گزارا اوہدا پورتڑا جیہا آئی، نال اک ہور چھوہر چدھرا ٹائپ جیہا، اوہدا تھوڑا گزارا چنگا جیہا آئی۔ دوہاں دی اکی دوجے نال ہو گئی تلخ کلامی، تو جناب جیہڑا پورتڑا جیہا چھوہر آئی نا کمزورڑا، او بڑا اٹھ اٹھ کے آوا، بڑا بھڑا جڑا۔ نال ہی جیہڑا اسباب والا چھوہر آئی، او تھوڑا کنٹرول کرا معاملے نال، معاملہ تھوڑا چپا چھپاوا۔ بھڑدیاں لڑدیاں کریندیاں تک جناب لیکن ڈنڈکا اتھے لگ گیا۔ زخمی ہو گیا۔ زخمی ہو کے چنگا بھلا۔ کتا موتر گیا۔ او جیہڑے باہلے انج آ ہوندے نا بتاکل جیہے، انہاں کول ایڈا اسباب شباب انہاں دا کوئی نہیں ہوندا، تے باہلا کیڑا وی انہاں نے بیڑا دا ہوندا۔ ٹھیک آ۔ لہذا اس گلاں توں گریز کرنا چاہیدی آ۔ بھیڑاں توں بچ کے رہو۔ بھیڑاں توں بچ کے رہو تاں اݨملا بھیڑ نہیں لویندا۔ اݨملا بھیڑ نہیں لویندا۔ تے اک بڑی کوجھی جی گل آ با، اک بندہ بیمار آ ڈاڈھا، اوہدی خیریت معلوم کرنا چاہیے۔ کی آ جی؟ ڈھٹھا، ایکسیڈنٹ ہویا، بیمار آ۔ توڑ چسکا لینا، کیویں ڈھٹھا، کیویں نہیں۔ ایہہ جیہڑا بھیڑاں والا ہوندا معاملہ، کیڈا کجھ بندہ کیڑ لینا ہوندا آلا وی بندہ کیڈا پچی پوندا، کہ آ فلانے ساڈے چھوہراں دا بھیڑ ہویا، او زخمی ہویا، تے اوہدی کیڑ لین گئے آ۔ ایہہ گل ہوندی ہے جی۔ اللہ پاک خیر کرے بس۔